والنجم إذا غوى محفل وچ آقا دی محفل وچ آقا دی او گل بات ضروری ہے محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے او کوئی مننے یا نہ مننے او کوئی مننے یا نہ مننے او لوگوں ساڈا تے عقیدہ جے او کوئی مننے یا نہ مننے او لوگوں ساڈا تے عقیدہ جے او دا ذکر او دا چرچا صبح شام ضروری ہے محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے او کوئی مننے یا نہ مننے لوگوں ساڈا تے عقیدہ جے او دا ذکر او دا چرچا صبح شام ضروری ہے بے مثل سوہنا تے نظیر منیا اے بے مثل سوہنا تے نظیر منیا اے شاہد مبشر تے منیر منیا اے بے مثل سوہنا تے نظیر منیا اے شاہد مبشر تے منیر منیا اے او جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے اونوں پیر منیا اے جیڑے پیر مندے نے او تے بولو سبحان اللہ بے مثل سوہنا تے نظیر منیا اے بے مثل سوہنا تے نظیر منیا اے شاہد مبشر تے منیر منیا اے شاہد مبشر تے منیر منیا اے جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے اونوں پیر منیا اے والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے ہیرے تے موتی ڈبیاں چ بند نے والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے والضحیٰ دا چہرہ سونے سونے دند نے ہیرے تے موتی ڈبیاں چ بند نے او جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے اونوں پیر منیا اے ورفعنا ذکرک شانات قدرا ورفعنا ذکرک شانات قدرا
رفعن ذکرک شانات قدراں جدا کلمہ پڑھیا حجرات شجرا حجرات شجرا جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے جس دی شانہ واہ بلے بلے جس دی شانہ واہ بلے بلے جس دی شانہ واہ بلے بلے میرا رب سوہنا وی درود گلے جس دی شانہ واہ بلے بلے میرا رب سوہنا وی درود گلے جیڑا سب تو سوہنا اونوں پیر منیا اے اونوں پیر منیا اے کیوں بھائیو پیر مانتے ہیں انشاءاللہ تو بولیں سبحان اللہ تو ابھی انشاءاللہ صحابہ کرام کے اوپر مختصر سی میں آپ کے سامنے کچھ الفاظ پیش کروں گا منو تا گل میری ساری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے سارے صحابہ وچوں اونچے نواباں وچوں اونچے نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے یار تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے یار تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے کدرے نہ دے وکھرے راہ نہیں ہو سکدے یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے کدرے نہ دے وکھرے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار چارے منو سارے دے سارے پڑھ لو قرآن وفاداری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے سارے صحابہ وچوں اونچے نواباں وچوں سارے صحابہ وچوں اونچے نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل ساری سچیے آخری انشاءاللہ چند اشعار پیش کروں گا اس کے بعد آپ سے اجازت چاہوں گا انشاءاللہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا کے لیے جان دینی پڑی تو دیں گے اگر دیں گے تو ہاتھ بلند کر کے بولے انشاءاللہ آواز نہیں آئی دوبارہ بولے انشاءاللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں
رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جننے منڈیاں تے چایا ہے سفراں دے وچ جننے منڈیاں تے چایا ہے سفراں دے وچ جننے منڈیاں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ان دتیاں نے جانا ان دتیاں نے جانا نالے مال دیتے نے تیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے سبحان اللہ بول دیں آواز نہیں پھر بولیں سبحان اللہ پھر بول دیں سبحان اللہ ان دتیاں نے جانا نالے مال دیتے نے تیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ان دتیاں نے جانا نالے مال دیتے نے تیوں رب نے بھی رتبے کمال دیتے نے والنجم إذا غوى